تمام بھی حضرات بابا سے بلند روشی پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. ایک بار پھر سارے پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. شان رب نے حضور دی ودائی ہوئی ہے فرمیشی ناز. شان رب نے حضور دی ودائی ہوئی ہے اساں پریت حضور نال لائی ہوئی ہے. سارے پڑھ رہے ہیں. شان رب نے حضور دی ودائی ہوئی اساں پریت حضور نال لائی ہوئی اساں پریت سونے دے نال لائی ہوئی. شان رب نے حضور دی ودائی ہوئی اساں پریت سونے دے نال لائی ہوئی لائی ہوئی لائی ہوئی لائی ہوئی اساں پریت سونے دے نال لائی ہوئی اساں پریت سونے دے نال لائی ہوئی. دکھاں دے ہنیرے سب دور کر دو دکھاں دے ہنیرے سب دور کر دو جلوہ وکھا کے نور و نور کر دو شمع عشق والی عاشقاں جلائی ہوئی شمع عشق والی عاشقاں جلائی ہوئی اساں پریت سونے دے نال لائی ہوئی اساں پریت سونے دے نال لائی ہوئی اساں پریت سونے دے نال لائی ہوئی. رحمتاں دے بدل جتھے چھائے ہوئے نے رحمتاں دے بدل جتھے چھائے ہوئے نے عاشقاں نے ڈیرے جتھے لائے ہوئے نے جتھے نگری حضور نے وسائی ہوئی ہے جتھے نگری حضور نے وسائی ہوئی ہے اساں پریت سونے دے نال لائی ہوئی اساں پریت سونے دے نال لائی ہوئی رحمتاں دا میرے اُتے مینہ وریا رحمتاں دا میرے اُتے مینہ وریا پلا جدوں آلے نبی دا پڑیا پلا جدوں آلے نبی دا پڑیا رحمتاں دا میرے اُتے مینہ وریا پلا جدوں آلے نبی دا پڑیا گڈی اودوں دی سائیاں نے چڑھائی ہوئی ہے گڈی اودوں دی سائیاں نے چڑھائی ہوئی ہے اساں پریت سونے دے نال لائی ہوئی اساں پریت سونے دے نال لائی ہوئی اساں پریت سونے دے نال لائی ہوئی زیا میری ذات تے اوقات کوئی نہیں زیا میری ذات تے اوقات کوئی نہیں میرے وچ فن والی بات کوئی نہیں میرے وچ فن والی بات کوئی نہیں گنج شکر نے بات بنائی ہوئی ہے فیضِ عالم نے بات بنائی ہوئی ہے پیر سیال نے بات بنائی ہوئی ہے پیر سیال نے بات بنائی ہوئی ہے اساں پریت سونے دے نال لائی ہوئی ہے پیر سیال نے بات بنائی ہوئی ہے پیر سیال نے بات بنائی ہوئی ہے اساں پریت سونے دے نال لائی ہوئی ہے اساں پریت سونے دے نال لائی ہوئی ہے زیا میری ذات تے اوقات کوئی نہیں میرے وچ فن والی بات کوئی نہیں ترگڑی والے نے بات بنائی ہوئی ہے مڈیرا والے نے بات بنائی ہوئی ہے راجن با
ਸਾਈ ਨੇ ਬਾਤ ਬਣਾਈ ਹੋਈ ਏ ਅਸਾ ਪ੍ਰੀਤ ਸੋਹਣੇ ਦੇ ਨਾਲ ਲਾਈ ਹੋਈ ਏ ਅਸਾ ਪ੍ਰੀਤ ਸੋਹਣੇ ਦੇ ਨਾਲ ਲਾਈ ਹੋਈ ਏ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ